ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت ناتو شریف پڑھیے صلاۃ و سلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، ماہ شعبان المعظم کا آخری جمعہ المبارک ہے. ماہ شعبان المعظم دے مہینے دے آخر دے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم ماہ رمضان شریف دی فضیلت دے اتے سرکار خطبہ ارشاد فرمانے سن. میری بھی زندگی دا معمول یہ ہے کہ میں شعبان المعظم دا آخری جمعہ جڑا ہے فضائل رمضان دے اتے پڑھانا تاکہ استقبال رمضان بھی ہو جائے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عادات پہ بھی عمل ہو جائے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم اس ماہ شعبان المعظم کے اندر آپ کثرت کے نال روزے بھی رکھتے سن، نالی ماہ رمضان کی اہمیت و افادیت کے بارے صحابہ کرام کو تیاری بھی فرماتے سن. ماہ رمضان شریف کا مہینہ جس طرح آیا ہے، اگر کسی کو کوئی مہمان آ جائے تو مہمان کے حقوق وچ بات شامل ہے کہ اس کا استقبال کیتا جائے، کھانا پیش کیتا جائے اور اس نو سواری تک نہیں تو کم از کم چند قدم وہ دے نال واپسی چل کے انہوں الوداع کیتا جائے. ماہ رمضان شریف کا چاند نہیں چڑھیا، اسی جامعہ مسجد معراج النبی وچ بیٹھ کے ماہ رمضان شریف دیا گلاں کریں گے. جس طرح مہمان آتا ہے وہ استقبال کیتا جاتا ہے. دعا یہ کرو اللہ تعالیٰ جڑا ماہ رمضان اللہ کا مہمان ساڈے ول آ رہا ہے راضی راضی جائے اور سانو کما حقو ماہ رمضان کے فیوز و برکات حاصل کرنے کی اللہ توفیق نصیب فرمائے. ماہ رمضان شریف کا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک میں کیا ہے. 12 مہینے میں 12 مہینے میں جو رمضان کا مہینہ افضل کے آدھا ہے. جس طرح حضرت سیدنا یعقوب علیہ السلام نے 12 بیٹے دیے، 12 نبی کے پترا بچوں یوسف جیسا کوئی نہیں. 12 مہینے سارے اللہ کے مہینے میں، لیکن رمضان جیسا مہینہ مہینیاں بھی نہیں. واحد مہینہ جس کا تذکرہ اللہ تعالیٰ نے نام لے کے قرآن پاک میں چیزا ذکر فرمایا ہے. تمام مہینے کے نام ہو سکتا ہے کسی نے یاد ہون یا نہ ہون، لیکن ماہ رمضان شریف کا مہینہ کسی نے پوچھو نہ کہ بھی کیڑا مہینہ ہے، مارچ اپریل کا ذکر کرے یا نہ کرے،
کئی گا تینوں پتہ نہیں مہینہ ماہ رمضان شریف کا جا رہا پھر جتنی شمار گنتی بقیہ مہینیاں وچ نہیں ہوندی ہر بندہ بچہ چھوٹا بڑا مہینے کا بھی تذکرہ کرتا ہے ہر دن کا بھی تذکرہ کرتا ہے کرے بھی کیوں نہ سارے مہینیاں کا اللہ نے نام نہیں دیا اگر نام لیا قرآن تے ماہ رمضان شریف کا لیا ہے سنیے قرآن پاک اور اپنی ایمان تازہ فرمائیے خالق کائنات نے ارشاد فرمایا اللہ فرماتا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن اے ماہ رمضان دا مہینہ جدا ذکر اللہ پاک نے قرآن میں فرمایا رمضان دی مہینے چ اللہ دی قرآن نازل فرمایا اللہ پاک نے فرمایا رمضان دے وچ رات ہوندی ہے جنوں لیلۃ القدر دی رات کیا جاتا ہے اس رات اللہ پاک نے قرآن نازل فرمایا اور ماہ رمضان شریف دے مقدس مہینے وچ قرآن آیا ایدی او تاریخ ہے جڑی 3 تاریخ نو اللہ پاک نے سیدہ طیبہ طاہرہ عابدہ حسنین کریمین دی اماں جان حضرت فاطمہ سلام اللہ علیہا دا وصادبہ کمالی اے او ماہ مقدس جس ماہ مقدس کے اندر سیدہ خاتون جنتی اماں جان ام المومنین جناب خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دا وصادبہ کمالی اے او ماہ مقدس جس ماہ مقدس کے اندر نواز صاحب رسول جگر گو صاحب بطول حضرت سیدنا امام حسن مجتبیٰ کی ولادت باسعادت ہوئی ہے 14 رمضان شریف مولا حسن دی 14 کا بھی ذکر ہوتا 15 کا بھی ہوتا ہے ایک ماہ مقدس کی 17 تاریخ نو ام المومنین حضرت صدیق باپ کی صدیقہ بیٹی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا وصال با کمالی اس ماہ مقدس کی 18 یا 19 تاریخ نو تاجداری حلقہ مولا مرتضی شیر خدا مولا دی کرم اللہ تعالی وجہہ الکریم زخمی ہوئے 21 تاریخ نو آپ نے جام شہادت دا جام نوش فرمایا ایک او ماہ مقدس سے جس ماہ مقدس کے اندر انبیاء اللہ پاک نے صحیفے عطا کیتے ایک او ماہ مقدس سے جس کے اندر اللہ پاک نے جناب داؤد علیہ السلام نے زبور عطا فرمائی جناب موسیٰ علیہ السلام نے توحید عطا فرمائی عیسیٰ علیہ السلام نے انجیل عطا فرمائی اور شادی کریم آقا رب تعالیٰ نے قرآن کریم عطا فرمایا یہ عظمت والا بابرکت مہینہ ہے اللہ تعالیٰ فیوز و برکات لٹنے کی توفیق عطا فرمائے جیڑی حضرات جنت کی ہے دل بھوکے مرندے آ گئے ماد اللہ علماء فرمانے نہیں جیڑا بندہ ایک دی گفتگو کری دار اسلام تو نکل جاتا ہے ایسی گفتگو مت کرو بلکہ ماہ رمضان کا استقبال کر کے محبتہ کے نال یہ استقبال کرو تاکہ رب بھی راضی مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے خالق کی کائنات نے فرمایا کہ او ماہ مقدس اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام خالق کی کائنات نے فرمایا ماہ رمضان دے روزے تواڈے تے فرض کر دیتے گئے اے ایمان والیو ایمان والے کھول کے بولو اے ایمان والو اللہ تو اڈے نال گل کر دے ہے کتب علیکم الصیام تانوں ماہ رمضان دے روزے تواڈے تے فرض کر دتے گئے تانوں صیام عطا کر دیتا گیا ہے روزے دتے گئے نے مہینے دے روزے مہینہ پاوے 29 دا کر لو پاوے 30 دا کر لو 29 بھی ہو جائے اللہ ثواب 30 دا عطا فرما دیتا اتنا غفور رحیم رب ساجدے ثواب 30 دا عطا کرے گا لیکن رحمت کائنات کا کلمہ پڑھنے والوں اللہ روزے
کافران نہیں دیتے، منافقان نہیں دیتے، محمد عاشقان عطا فرمائے۔ رب العالمین نے فرمایا تو ماہ رمضان کے روزے، لیکن یاد رکھ لینا مت کہنا صرف ساڈے تے ہی یہ بوجھ آ گیا ہے، ان بوجھ نہ سمجھنا۔ رب العالمین نے فرمایا تواڈے روزے دے کے تواڈے تے بوجھ نہیں ڈالیا، لا اکراہ فی الدین، اسلام کے اندر جبر نہیں۔ رب العالمین نے فرمایا الذین من قبلکم، تواڈے تو پہلے آن والی قوماں تے بھی رمضان دے روزے اللہ پاک نے مختلف ادوار دے نال اللہ پاک نے رمضان دے علاوہ بھی روزے عطا فرمائے۔ کسے قوم نو یوم عاشورا روزہ عطا فرمایا، کسے قوم نو تیرا گھر چاندی تے 14-15 تاریخ کا روزہ عطا فرمایا۔ اللہ پاک نے مختلف انداز دے نال روزے عطا فرمائے۔ لیکن سجنوں بچ جاؤ، کسی نو ایک روزہ ملیا، کسی نو دو ملے، کسی رمضان ملے، اللہ تعالیٰ نے امت محمدیہ واسطے نبی پاک نو ایک مہینے دے روزے عطا فرما چھڈے، ایک مہینے دے روزے عطا فرمائے۔ کہیے سبحان اللہ، ماہ مقدس دے روزے عطا فرمائے۔ اچھا اللہ نہ کرے حاجی عبدالرشید صاحب بڑی دیر بعد تشریف لے آئے، حاجی صاحب تو لے کے سی میں اگر کسی کا نام لو پہلی صاحب والے سارے میں جا جاندے ہیں، انہاں تو لے کے پچھلی صف تک اگر کوئی بیمار بندہ بیٹھے اللہ شفا عطا فرمائے۔ اور یہ آمین نہیں کہنا، بڑھاوا واسطے دعا کریا کرو، کہو آمین۔ اچھا اللہ نہ کری کسی کو بیماری لگے، ہیپاٹائٹس شوگر دیا بیماریاں عام نے، تے میری مسجد میں میں کہنا ہوں کوئی بیماری نہ ہوئی، چوک دی بیماری تے لگ جاتی ہے، مریض ہو جاندے نے بندے، پریشان ہو جاندے، لگی نہیں بولنا سب۔ اللہ نہ کرے کسی کو کوئی بیماری لگ جائے، تے جدو بیماری ہیپاٹائٹس بھی لگ جائے ڈاکٹر کو جانا پڑتا ہے، ڈاکٹر پوریا رپورٹاں لے گئی، ڈاکٹر صاحب کی آندے جی اگر 6 ماہ کا کورس ہے، گولیاں کھایا انجیکشن لگوا، اینے وقفے تے تو گولیاں کھایا دے انجیکشن لگانا ہے، مریض نو ڈاکٹر انجیکشن منتخب کر دینا 6 ماہ کا کورس ہے، 3 مہینے کا کورس ہے۔ اور مسلمانوں میرے سامنے ڈاکٹر صاحب بھی بیٹھے ہیں، لیکن یاد رکھو ہم مچل جاؤ گے اگر مریض کا 6 مہینے کا کورس ہے، ڈاکٹر صاحب 6 ماہ تو بعد اگر وائرس جڑا نا ڈیلیٹ ہو جائے گا، جڑا اندر جگر میں بہ گیا نا انہوں ختم کرنے واسطے تیرے 6 ماہ کا کورس کرانا پڑتا ہے۔ اللہ فرماتا ہے بندیا جدو گناہاں کا وائرس تیرے پہ گیا نا، اسی 1 مہینے کے روزیاں کا کورس کروا کے وائرس نو ڈیلیٹ فرما دیا۔ مثال دیتی ہے سمجھان واسطے تاکہ سمجھ آ جائے، تے سمجھ تو بعد میں بندہ بہرے بخیل بندہ ہوتا ہے میرے نزدیک۔ اللہ پاک نے ساڈے مردہ دلاں نو زندہ کرن دا کورس عطا فرمایا ہے، تے پورے مہینے دے روزے عطا کیتے۔ کتنے روزے؟ 1 مہینے دے روزے دیتے۔ فرمایا اے جڑا فحاشی دا وائرس لگ گیا نا، انہوں ختم کرنے واسطے مہینے دا کورس کر لیا، سینہ بھی منور کر دیا گا، رزق میں بھی برکت آ جائے گی، اور اللہ راضی ہو کے تیرے علامات دروازے کھول دے گا۔ آپ کی کائنات نے فرمایا ماہ رمضان المبارک کا مقدس مہینہ، اللہ فرماتا ہے لعلکم تتقون، تاکہ تسی چنگے بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ اللہ پاک نے فرمایا تواڈے وچ تقوی دی دولت آ جائے۔ لو جی لاہور والیو میں جملہ کہن لگا وا، اللہ پاک نے سانو یہ مہینے دے روزے عطا کیتے تاکہ میرا بندہ چنگا ہو جائے، نیک بن جائے، انہوں تقوی دی دولت نصیب ہو جائے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا غلام میرا روزہ رکھ دے، اللہ پاک انہوں خوف تے تقوی دی دولت عطا فرما دیتا ہے۔ انسان میں 5 نفس نے، 5 نفس، 4 نفس کے بارے میں گفتگو کراں تے کر سکنا، لیکن نفس امارہ جڑا نا یہ وہ نفس جڑا انسان نو بدکاری تے ابھاردا ہے، بدی والے پاسے لے کے جاتا ہے۔ اس نفس نو کی کہتے ہیں؟ نفس امارہ۔ 13واں پارہ پہلی ایت وچ اس کا تذکرہ ہے۔
نفس امارہ حضرت انسان، باقی نفسانی خواہشات بے وہاں نہیں، بنگلہ ہونا چاہیے، کوٹھی ہونی چاہیے، مال و دولت ہونی چاہیے، چاہو عشمت ہونی چاہیے، میں چلا زمانہ استقبال کرے، احترام کرے، بیوی بچے کلا کوٹا گھر بار عزت آبرو لباس، یہ خواہشات نہیں، لیکن نفسانی خواہشات جڑی نفس امارہ نا یہ صرف بدکاری تے عبارت ہے، بدکاری تو عبارت ہے نا، اس نفس نو زیر کرنے واسطے اللہ تعالیٰ نے ماہ رمضان کا مہینہ عطا فرمایا ہے۔ ماہ رمضان کا مقدس مہینہ اللہ پاک نے دے دیتا، نفس نو زیر کر لے، نفس دیا عادتاں اپنے تے غالب نہ کر، بلکہ رحمان دیا محبتاں اپنے تے غالب کر لے، لیکن یقین فرما دن بہ دن انسان ترقی والے پاسے جاتا۔ اللہ کا قرآن کہتا ہے والعصر ان الانسان لفی خسر، یہ دن بہ دن خسارے دی طرف جا رہی ہے۔ اگر بیٹھے نہ داتا دی ہجویری والے پاسے جا، اگر تے پیر میرے علی شاہ گولوی دے پاسے جا، اگر بابا فرید دے پاسے جائے گا، خدا دی قسم اٹھا کے کہنا اے نادر بیشا دے اپنا نفس امارہ نو مار کے شیر کر کے تے خدا کی محبت کا کلمہ اپنے دل تے کر لیا، شیر کر لیا نفسانی خواہشات نو۔ ایمنی سلطان العارفین سلطان محمد ماہود احمد اللہ تعالی نے آپ فرما دے ماہی فقیران کوئی کسے نہیں ماریا، شادی میں چوری اندر دا سلطان محمد باہود رحمت اللہ علیہ نے فرمایا ہے اس ظالم جڑا اندر بیٹھا ہے نا، جڑا اندر کمینہ بیٹھا ہے، ان سوائے درویش فقیر تو کوئی مار سکیا بولو، اگر تواڈے جو کوئی مار لے تو اللہ دا ولی بن جائے گا، اللہ والا بن جائے گا۔ سلطان العارفین نے فرمایا باغی فقیران کوئی کسے نہیں ماریا، شالی میں چوری اندر دا نفس کو سیر کرنے واسطے، نفسانی خواہشات کو سیر کرنے واسطے ذکر اللہ پاک نے اپنا رکھے رکھے ماہ رمضان دے روزے رکھے نے بندے اجنوں ماہ رمضان دے روزے رکھے گا، یہ نفس تیرا سیر ہو جائے گا۔ بھوک دے نال یہ سمجھانے واسطے کہہ رہا بھوک دے نال انسان دی نفسانی خواہشات نو کام کرنے واسطے اللہ پاک نے اس واسطے درویش فرماندے نہیں، آقا جان رحمت نے بھی فرمایا گھٹ کھانا تے گھٹ سونا یہ ولیاں دی نشانیاں وچوں ایک نشانی ہے۔ کم کھانا تے کم بولو نا، میں سون والے کی آکھاں سمجھ لگی یہ ولیاں دی آنا بھی پہلو تے دسنا بھی لو کہ اسی انہاں نشانیاں وچ کوئی نہیں ہے گے، اسی کوئی نہیں انہاں نشانیاں وچ، چلو ٹھیک ہے، کم کھانا کم سونا یہ ولیاں دی نشانیاں چوں بولو۔ اللہ فرماندا تیرا تقوی تینوں تاں دیتا ہے تاکہ تو چنگا بن جائے۔ اللہ نے بندے چنگے چاہیے نے تاں کورس مہینے دا دے چاہیے تے پھر نال اگے تسلی بھی دے دیتی قاری موضوع صاحب اگے تسلی دیتی ہے قرآن دی آیت۔ ہن میں اس واسطے میں سوچ رہی ہاں نا کہ بھی ہن میں تاکہ دانا ہوا بندے چ سکون نال بیٹھنے اپا بھی جب اگے تسلی دیتی ہے اللہ پاک نے۔ تسلی کیڑی ہے؟ بڑا قرآن پاک وہ تسلی رب پہ دیندا ہے۔ خالق کے کائنات نے فرمایا پہلے آکھیا کار روزے دیتے تاکہ چنگے بن جاؤ تے بعد فرمایا ایام معدودات رمضان کا پہلا اشرا گزر جائے گا، دوسرا گزر جائے گا، تیسرا گزر جائے گا، او بندیا دوبارہ ایک
باہر نہیں آنیا ایک دسترخوان تے بیٹھ کے کھانا ساری فیملی نے نہیں کھانا شہریاں تیریاں ہو رہی نے افطاریاں تیریاں ہو رہی نے اپنے بندے کا ذکر کریا کر میں ہر ویلے تیری سنن والا وا اگر رزق نہیں تے میں تیرا رزق مہینے چ ودا دیاں گا اس مہینے مقدس دے اندر تو شہری ویلے دعا کر افطاری ویلے دعا کر میں تیریاں دعاواں نو قبول فرمان والا وا کیا بات ہے اچھا میں تیریاں دعاواں قبول ایام معدودات ایویں گنتی دے دن پیار نہ بولو اب بولیا چلا کرو میں راضی ہو جانا درخت ایویں ساڈی چٹا کی زبان میں کہتے ہیں پہلا رکھ کے نا کہتے رہ گئے 20 اٹھے 9 20 ہوتے لے گنتی دیکھ لو جٹا نے رہ کے 20 ہوتے 9 دوسرا روزہ آیا رہ کے 20 ہوتے 8 حالانکہ تجھے ہے لیکن ویندیاں ایک برکتہ نظر باہر چلی گا جانی ہے جی موقع رب دیوے تے متھا خدا دی بارگاہ چ ٹکیا رہے اے پیشانی تے نک جڑا نا اے رب دی بارگاہ چ رگڑ کے آکھ ربا جے تو روزے دتے سن تے میرا کام سی رکھنا مولا طاقت ہمت بسا دینا تیرے قبضہ قدرت دے اندر ہے بجائے اس لئے کہ فائدہ تیار کر لیں بجائے اس لئے کہ تو جناب والا بیماری دیاں فائدہ ڈاکٹراں کو لے کے چلے ڈاکٹر جی تسی دسو میں رکھ سکنا تے نہیں رکھ سکدا اللہ فرماندا فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر اگر ماہ رمضان دے مہینے دے اندر اگر کوئی بندہ بیمار بھی ہو جائے پھر بندہ اپنے رب دے نال جدوں روزہ رکھدا تے اللہ اپنے بندے نال کیسا کریم ہے تے کتنے لاڈ دیا کردا ہے اللہ فرماندا فمن کان منکم مریضا او علی سفر اگر مسافر بھی ہوئے تو روزہ چھوڑ سکنا ہے اگر مریض بھی ہوئے تو روزہ چھوڑ سکنا ہے اللہ بات چھوٹا عطا کرتا دیا لیکن میرے کریم آقا کا کلمہ پڑھنے والوں سفر دی اب سہولت آیا بیا مریض آدمی جو ہے اتنی مرض تک ایسا مریض آدمی جیڑا روزہ رکھے موت منہ میں چلا جائے وہ روزہ چھوڑ سکتا ہے بشرط کہ علماء دین فرماتے ہیں جدوں صحت اللہ تا کرے روزے کا کفارہ کرے گا روزہ رکھے گا دوبارہ روزہ قضا کیتا رکھے گا ایسا مریض آدمی یا ایسا مسافر آدمی جہاز میں سفر پیا کرتا ہے ٹھنڈیاں ٹھنڈیاں نے روزہ نہیں چھوڑتا پیا اللہ فرماندا ہے فرشتیوں دیکھ لو انہوں چھوٹ بھی دیتی سی مریض آدمی نو مسافر نو اس کے باوجود روزہ نہیں چھوڑتا پیا کوئی بندیو میں نو خزانہ جزا دا آپ ادا کرانا یا اللہ کی خزانہ دے گا فرمایا روزہ میرے واسطے روزے دی جزا بھی آپ ہی ادا فرماواں گا روزہ میرے واسطے ہے ماشاءاللہ کیا بات ہے حاجی عبدالرشید صاحب زندہ باد الصوم لی و انا اجزی بہ نماز پڑھو گے مسجد دے اندر جماعت لڑ تے کتنا ثواب ہے 27 نمازاں دا ثواب ہن بولو گے تے میرے پتہ لگے گا تساں آکھیا کی ہے نماز فرض جماعت نال پڑھو گے تے مسجد وچ آن کے کتنا ثواب اے ہوئی جماعت مدینہ منورہ چلے جاؤ تے نماز با جماعت پڑھو تے کتنا ثواب 50,000 نماز کا ثواب تے جی اے ہوئی مسجد حرام ہوئے کھانا کعبہ اللہ اتھے نماز پڑھن کا ثواب عطا کرے کہ 50,000 کا لاکھ نماز کا ثواب عطا فرمانا ثواب پڑھتا گیا لیکن کریم آقا کا کلمہ پڑھنے والوں قرآن پڑھو گے ایک ہفتے 10 نیکی 10 گناہ معاف 10 درجے بلند 10 نیکیاں 10 گناہ معاف 10 درجے بلند جی الف لام میم پڑھ لیا 3 نیکیاں 3 گناہ معاف 3 درجے بلند اینے ناری الف لام میم 3 نیکیاں
اللہ فرماندا ہر کوٹا جڑا نا اسی ماہ رمضان وچ بتا دینا ہے بندہ نفل پڑھے فرضاں دا ثواب دیاں گے فرض پڑھے 70 فرضاں دا ثواب عطا فرما 70 دا ثواب عطا کرے ایمان نہ دسو جتنے محبت نال بیٹھے ہو سارے ساتھی گنڈیاں نال سستا سودا ہے بڑا سستا سودا ہے بخشش دا سیزن آ رہا ہے تیاری کر لو تیار ہو کل چاند میں کھڑے گا پرسوں بولو کوئی پتہ نہیں جدو اعلان ہو جائے کوئی پتہ نہیں آپ انشاءاللہ کاروبار کرانگے چوری صاحب بڑی آکر کے بیٹھے نہیں مولوی صاحب بڑی آکر کے بیٹھے نہیں آگڑا ختم کر کے انتظار کر ماہ رمضان مبارک کے مقدس مہینے کا میری آقا کریم آقا جامی رحمت صلی اللہ علیہ وسلم کا فرمانے علی شاہ سرکاری کائنات نے فرمایا لوگوں جنہا ماہ رمضان کے چند کا انتظار کر دے آقا رحمت کائنات نے فرمایا میری آقا من نظر اللہ علیہ اللہ تعالیٰ چند ویکھن والے نظر محمد نال ویکھن لگ پیدا ہے ساتوسا چند ویکھنا تے کل دا دیہڑا آ گیا 29 شعبان المحرم دا اج 28 شعبان دی کل 29 ہوے گی انشاءاللہ کل شام دا ویلا نماز مغرب پڑھ کے اپنے مقام دی چھت تے جاواں گے اور مغرب طرف ویکھاں گے کہ چاند نظر آ گیا اب دا جامی چاند دی ترغیب کر رہے ہو سرکار نے فرمایا بیٹیا تے ماہ رمضان دا چاند جڑا بندہ چاند ویکھدا ہے اللہ تعالی چاند پیدا کرنے والا چاند ویکھن والے نظر محبت دیکھن لگ پیدا ہے ہن بھی اللہ دیکھ رہے ہن بھی اللہ دیکھ رہے ہن جس حالت اسی آوا اللہ سانو بولو حضرت فاروق اعظم دی روایت نہیں سنی دودھ وچ پانی پان والی دودھ وچ پانی نہیں پانا اللہ سانو بولو نا دیکھ رہی ہے اچھا ایتھے کہ اللہ دیکھ رہا ہے میری آقا جانے رحمت نے فرمایا اللہ دیکھ رہا ہے پر ماہ رمضان دی چاند ویکھن والے نو اللہ خصوصی نظر محبت نال ویکھدا جن چودھری ویکھے نا او دا دل ہولا ہو جاندا کہندا کوئی نہیں پیچھے بڑی پاور ہے چار بھرا ہے نہیں کوئی کرتوت کر بھی بیٹھا تے انشاءاللہ پیچھے اور بیٹھ گئے جن چودھری ویکھے وہ کہتا ہے خیر ستے خارا نہیں ہن چپ کر کے نہ بیٹھنا جنہوں رب آپ نظری محبت نال دیکھنا ہے جدو ماہ رمضان دا چند نمودار ہوتا ہے مغرب دی نماز پڑھ کے چند ویکھی امیر اہل سنت مولانا محمد الیاس قادری مدہ اللہ علی آپ کی تحقیق دے مطابق آپ نے فرمایا جڑا بندہ نماز مغرب پڑھ کے چند ویکھ رہندا ہے تے چاندوں نظر آ جائے شب رمضان دا مہینہ شروع ہو گیا ہے اس نے تھلے آن کے 21 مرتبہ سورہ لیلۃ القدر پڑھن لگ پئی رمضان مبارک کے اندر چند ویکھ دیا سار سورہ لیلۃ القدر کی تلاوت کری اللہ تعالیٰ رزق کی بے برکتی ختم کر کے رزق دا خزانہ عطا فرما دے گا مولانا ریاض قادری صاحب کی تحقیق میں نام لے رہا ہوں کہ کوئی روڑا بھی پوے تو انہوں نے رابطہ کرے تو ویسے بھیڑی گل نہیں کی تھی اللہ تعالیٰ 21 مرتبہ سورہ قدر پڑھن دا موقع عطا کری انا انزلناہ فی اللہ تعالیٰ راضی ہوئے گا کوئی ناراض نہیں ہوگا اچھا جن چند چڑھیا چند ویکھیا خوشی خوشی ایک دوسرے میں مبارکہ دین لگا مبارک ہوئے اچھا جنہوں چند رجب دا چڑھ ہے جمادی ثانی دا چڑھ ہے ربیع ثانی دا چڑھ ہے اسے مبارکہ نہیں کدی دیتی ہیں دو واحد مہینے نہیں ایک ربیع الاول دا مہینے ایک رمضان دا مہینہ ربیع الاول دا مہینہ چڑھ ہے جان چڑھ ہے تو سپیکر کھل جاتے ہیں سپیکر کھل جاتے ہیں سارے پڑھو درود کا جسر لوٹی پڑیا دے عاشقوں کا توڑا تو پیڑا چانا سارے پڑھو درود کا جسر کتا ملایا لگیا پھر پڑیا دینا ایتے میں بھی اتر کر لے گیا شاہدے پڑھو درود کا جسر صلی علی نبی صلی علی
جمعہ پڑھا دیا روزہ بڑا لگتا ہے تے جی تسی روٹی دی اجازت دے دیو میں کیا میں کون ہونا روٹی دی اجازت دین والا اتنا کہہ سکنا روزہ رکھ کے جمعہ پڑھایا کر جی بالفرض خدا نخواستہ اللہ نہ کرے نہ رکھ کے روزے تے آئیں منبر تے بیٹھے جی الحمدللہ تے گلا بند ہو جائے پھر تیرا گلا کون کھلے گا تقوی دی دولت وچ آ جا چنگا بن جا پرہیزگار بن جا مولانا ہون تے تاں ڈرن پیر صاحب ہون تے تاں ڈرن چودھری صاحب ہون تے تاں ڈرے امیر صاحب ہوے تے تاں ڈرے شاہ خدا ہوے تے تاں ڈرے سارے اللہ تعالی دے کولوں خوف کھا جان جدوں ماہ رمضان دا چن ویکھدے ہو تے ماہ ربیع الاول دا چن تے بھی سپیکر کھل جاندے نے جدوں ماہ رمضان دا چن طرف چڑھ جاندا ہے سپیکر تے اعلان ہوندا ہے حضرات ماہ رمضان دا چن چڑھ گیا ہے سارے آجو جناب نمازے تراویح واسطے اسی تے اپنی بلڈنگ دے کھلو گے اپنی چھت دے کھلو گے ماہ رمضان دا چن ویکھ آندیاں چن وچ چننا تو کر روشنائی تیرا ذکر کریں دے تارے مدرسہ میں زور نہ لان دے جہاں میرا گلا پھٹے گا نا سمجھ لینا پوری تیل بڑا لان دیا ہے میرا تو گلا ہی بڑا صاف ہے گلیاں دے وچ کوئی پھرن نہ مانی لالاں دے بن جا دے او تاڑی ماری یو لوگی میں آگے بات اپنے ذوق کے نہ کرا گا مدے دعا کی مولانا شاید تھابے نے تاڑی ماری بولا تاڑی ماری بولا شادیاں دیکھیا تے لبا تے خوشیاں آ گئیاں چلنا وچوں چلنے سونا چلنا وچوں چلنے سونا چن تیری شان دا چلنا وچوں چلنے سونا چن تیری شان دا بڑیاں شان والا شانا والا چند کھل ڈل کے پڑھنا یا کوئی بڑیاں شانا بڑیاں شانا والا چند میں نلا بڑیاں جدو ریکارڈنگ اسی سنی میں چپ کر جانا تھوڑی آواز سن کے پڑھا گالی ہونا بڑیاں شانا والا بڑیاں
बात देखिया साडी निगाह का कमाल बड़िया ईशाना वाला चंद मैं शादी की बला शादी जी बिस्मिल्लाह जी आया नो मैं जो अज वेखना ना फिर मैं देखना ना वो आंदा पाड़ी ले मेरे कहने से ना पढ़ो अल्लाह की रजा वास्ते पढ़ो जे धक्का दे दे के पुत्र स्कूल प्यो भेजे ते पिछे भेज देंदा पर सही दसना अंदर एक बार आंदा पता नहीं कितना औखा होएगा अंदरों अंदर प्यो जो होया समझ लगी इंज अड़ी ना करया करो रब दी रजा वास्ते जिहड़ियां हदीसां मैं सुनाइयां ना कुरान दी आयतां अगर ओदे ते यकीन ना ते गूंगे नु माफी पठान नु भी माफी ते नस्वार रखिए तो ओनु भी माफी बाकी पढ़ो बड़िया ईशाना वाला चंद आना मजा याद बड़िया ईशाना वाला नौजवान भाई शेर ना पढ़िया ते हदीस मेरे जिम्मे आ गई आका जानी रहमत ने फरमाया जेड़ा बंदा चंद देखदा है अल्लाह चंद देखण वाले नु देखदा है आगम सियाबी उठ के खड़े हो गए या रसूल अल्लाह जिन्नो रब वेखे बोले जिन्नो रब वेखे जिन्नो पीर वेखे उस्ताद वेखे गल बन जाती या रसूल अल्लाह जिन्नो रब वेखे मेरे आका जाने रहमत ने फरमाया लम युसिबहु अबदा जिन्नो रब वेखण लग पे कभी दुनिया ते ओनु अज़ाब नहीं आएगा कभी अज़ाब नहीं आएगा दुनिया से उन्हों कभी अज़ाब नहीं आएगा कभी चेहरा मसक से फसक नहीं होगा परेशानियां की दुलदुल विच कभी नहीं फसेगा लम युसिबहु अबदा मैं जो परेशान होवा मेरा रब मैनू नज़र मोहब्बत नाल देखदा है लो जी मैं बड़े शौक दिया जमाना एक बारी पढ़िया दे बड़िया शाना वाला चमेरा मेरा ईशाना वाला आंसू आते ने देख खुशी के आंसू आ जाते ने मां अपने पुत्र लाड़ा बनिया भी देवी अखां में आंसू आ जाते ने खुशी का हाल कर गया बड़िया शाना वाला चंद अच्छा फिर हुण चंद वेख लिया ना चंद वेख लिया वो बंदिया तू घर आ गया है इंतजार होने लग पे थोड़ी देर बाद डॉक्टर साहब थोड़ी देर बाद मस्जिद के मीनार तो आवाज आई आवाज भी आई अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर इशादा मुअज्जिन बोले चौरी साहब ने बाजू टोंग ले कफ खोल ले और पुत्र मेरे नाल जाने अहलिया मोहतरमा घर मुसल्ला पा दे नी मेरी बेटी मुसल्ला पा ए वेला टाइम खुजान वाला नहीं है धी पूछती है अबू ये केड़ा महीना आ गया है पुत्र नफल एक पढ़ोगे अल्लाह 70 फर्दा का सवाब अता फरमाता है मस्जिद वाल चल किबला पीर जी मस्जिद वाल चल पे जो मस्जिद वाल चल के आए ना इशा दी नमाज पढ़ी इशा दियां कितनियां रकातां बोलो मैनू समझाओ ताकि तबलीग हो जाए तुसी शामिल हो जाए कितनियां रकातां 17 रकातां 4 छड़ दित्तियां पहलियां गैर मौकदा अल्लाह फरमांदा चल कोई गल लेकिन तुसा पढ़िया थे मैं तब छड्डण वास्ते नहीं कहंदा 17 रकातां नमाज इशा दियां 20 रकातां तरावी दियां कितनियां हो गईयां
37 रकातां तरावियां पढ़ के हुण नमाज़ी अजरा नमाज पढ़ के जाते नहीं पे, चौधरी साहब जाते नहीं पे, पीर साहब जाते नहीं पे, मौलाना निकलते नहीं पे। हुण की वजह जी जनाब मसल्ले तो आवाज़ आई सुभान दिल मुल्क वल मलकूत सुभान दिल इज्जत वल अज़मत वल हैबत वल कुदरत वल किबरिया वल जबरूत। अगर भूल जमा ते बोल के मैं दसना साल बाद पढ़नी है। बाबा मेरी आका करीम दा गुलाम मुसल्ले पे बैठा आप ध्यान के बैठ जाता है सदके जामा साहब से कुरान तो जिन्हें अली शादी नमाज पढ़ के वो मां चंगी पागा मारी और बाप बड़ा चंगा है भरा बड़े चंगे जिदा पुत्र मुसल्ले ते तरावियां पढ़ान वास्ते आ गया सारी सब पीछे खड़ी हो जाती है। इसरा फल दुआ दी ने कह दिया है अली फुल्ला सारी कब किताब ला रही बाती ओ दली मेरी मुत्तकी अल्लाह फरमाता मलाइका हर हरफ के बदले में नेकी अता करांगा। लाओ की बीतरावियां पढ़ियां गईयां दुआ हो गई। अज गुनाह दे फुलम हाजी साहब औड़े हो गए। सवेरे के अंदर खलियां पै गई हैं मौलवी उन्होंने बस पिया था उन्हें 37 पढ़ाई। मैं अपनी मस्जिद में साढ़े कारी साहब ने 2 पारे पढ़े। पहले दिन मैं ओदे कान नाल मुंह ला के मैं क्या कोई हौला हाथ रखा की आख्या बोलो ना ये जेडे अज तुहाडे काबू आ गए ने कल हो सकता है काबू ना आउण। हौला हाथ रखो 27 की बजाय असी 29 को खत्मे कुरान कर लांगे। ला इकराह फिद्दीन दीन विच जबर कोई नहीं। इधर मोहब्बत ने लोगों को आउण दिओ। लो जी जाके तरावी पढ़ के अलार्म ला के सहरी दा चौधरी साहब सौ गए मौलवी साहब सौ गए नबी का गुलाम सौ गया। अल्लाह फरमांदा महबूबा खुशखबरी देगा हुण जेड़ा 37 रकातां पढ़ के कुरान सुन के आया हुण सौ भी जाए असा सौना भी इन्हां दा इबादत विच लिखदे आगे इना सोना भी इबादत विच लिखदे आगे। अख ना पढ़िया ईशाना वाला चांदीरा मेरा पढ़िया ईशाना वाला चांदीरा मेरा चन्ना विचों चांद सोना चम बड़ी शानदार बढ़िया ईशाना वाला चंद्र मेरा बढ़िया यार सुरता देख लो थोड़े गुलाम लैके रमजान का इस्तेमाल किवें करते पे ने आंदे ने बढ़िया ईशाना वाला चंद्र मेरा रमजान का इंतजार करने पैया शरीर अख खुल गई। वैसे मैं जी हदीस पढ़ी है पहला एक मैं खसूसियात 5 खसूसियत पहली बयान की थी। सवेरे अख खुली मस्जिद के स्पीकर भी खुले टीवी के नशरियात भी चल रही है जी अहलिया कदी नहीं सी उठी अज वो भी उठ गई। जी बेटी कभी इस टाइम उठी नहीं अज वो भी उठ पई। होना की अज खाना खाना शहरी खानी है। मेरे बरादर मैं जुमला कह लगा साढ़े नालों ज्यादा इलम रखते हो। मैं तो सिर्फ याद दहानी वास्ते गल्लां तुहानूं बार बार रिपीट कर रही हूँ। मां उठ पे बेटी उठ पे बहू उठ पे अहलिया उठ पे। अल्लाह नसीब चंगा करे मुकद्दर चंगा करे। उठ के वुजू करे वुजू करके नमाज़े तहज्जुद भी अदा फरमाए। बोलो नमाज़े बजाय इसके कि वो सीधा रोटी की तरफ चली जाए शहरी की तरफ नमाज़े तहज्जुद कम से कम 2 और ज्यादा से ज्यादा 12 रखते पड़े। अच्छा जिन्हों नमाज़े तहज्जुद पढ़ ली फिर ये बीबी आई शहरी पकाने वास्ते आटा गुन्ने हांडी गरम करे इस शहरी दस्तरखान लग गया। अल्लाह फरमाता महबूबा गुलामां 10 ना शबान के महीने के अंदर इन्होंने 10 अगे पीछे रोटी खाओ तो सवाब नहीं। शहरी वेले जो बेटी के हथों मां की पकियां खाएगा ना तेनों हर लुकमे के बदले अल्लाह नेकी अता फरमा देगा।
ہر نیکی دے بدلے چنو اللہ پاک ہر رکمے دے بدلے نیکی عطا فرمائے گا ہن ایک جناب شہری کھا کے 100 نہیں گیا اپنے بچیاں نوں لے کے بیٹیاں ماں نوں لے کے جناب تے ماں بیٹیاں نوں لے کے کھاتے مصلا پا دیا پھر کیسیاں برکتاں والا مہینہ آ رہا ہے اگے پیچھے کے مہینے جڑے اس ٹائم بابا ہو سکدا بیٹی نہ اٹھے باپ نہ اٹھے بھرا نہ اٹھے ہن شہری کھا کے نماز فجر واسطے سارے مسجد وچ آ گئے مسجداں دے اندر رش لگ گیا یہ نمازی سارے سرکار دے غلام مسجد وچ آ گئے نماز فجر دے اندر قاری قرآن لمبیاں قرات کر کے پھر قرآن پڑھ دے پھر سلام پھیر کے میں کیا انہیں جاندے کوئی نہیں انہاں کیا چاہیے کہ میں رمضان دا مہینہ عزیزی صاحب تہاڈا درس قرآن بھی سن لواں گے اور تہاڈا درس قرآن سن کے جاواں گے اور یہ دفتر والا چھٹیاں لے لینا میں رمضان دا مہینہ محبت دے نال گزارنا ہے اگر دفتر تے چلے جاؤ گے اگر روزی واسطے نکل جاؤ گے رشتے حلال بھی اہم عبادت ہے اگر روزی واسطے نہ نکلو سو بھی جاؤ گے اللہ تہاڈا سونا عبادت بھی سنبھال فرما دے گا اور آخری بات کریم نبی کریم دے کول دو عورتیں آئیاں آن کے عرض کر دی یا رسول اللہ روزہ رکھیا سی تے نبی بدا نہیں پیا روزہ رکھیا سی توڑ نہیں پیا چڑھتا میری آقا کریم فرمان لگے اللہ ہمت عطا کرتا ہے ہمت کرو آقا توڑ نہیں پیا چڑھتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک برتن اٹھایا برتن اٹھا کے نا انہوں نے سامنے کر دیا سامنے کر کے تے فرمایا یہ جو کھایا ہے کیا کرو الٹی کرو ہوں صبح دا شہری ویلا کھادا پچھلا ٹائم کی نکلے صحابہ کہندے اساں بھی کیا خون دے نال پیالہ پھر گیا تے پیالے دے اندر خون دے اندر بوجیاں دے لوٹھڑے نکلے سرکاری کائنات کا چہرہ زرد پیلا ہو گیا رنگ متغیر ہو گیا سرکار نے فرمایا میرا کلمہ پڑھنے والیو عورتوں تسی آن کے کہندیو نبدا نہیں رکھڑے رمضان دے روزے تے کرنیاں چگلیاں تے غیبتاں کردیاں اوے روزہ رکھ کے غیبت کرنے والے اگے پیچھے بھی غیبت جائز نہیں ہے بجائے روزے وچ غیبت کیتی جائے آقا جان رحمت نے فرمایا روزہ رکھ کے زبان تے غیبت نہ لیا رب دا قرآن پڑھی یا مدینے والے دا فرمان پڑھی تن دا روزہ من دا روزہ روزہ سارے بدن تیرے ہاتھوں کا بھی روزہ ہوئے گا تیری زبان کا بھی روزہ ہوئے گا تیرے پیروں کا بھی روزہ ہوئے گا پیٹ بنا بھوکا رہ کے صرف بھوکا پیاسا دنیا تو نہ چلا جائے آپ کا کریم نے فرمایا روزے بھی اللہ توفیق عطا فرمائے سویرے قرآن زبان دے نال پڑھیا کر اپنے کنا دے نال اچھیاں اچھیاں باتاں سنیا کر اے غیبت تو بچ جا رشوت تو بچ جا سود خوری دے بازار تو بچ جا تیرا قدم سائڈ میں بند نہیں اٹھنا چاہیے تیرا قدم جڑا برائی والے پاسے نہیں اٹھنا چاہیے تیرا قدم اٹھنا چاہیے خدا دے گھر وال اٹھنا چاہیے بابا جیوں اللہ دے گھر وال آئے گا فرشتے تیرے پیروں کے تھلے پر بچھا دیں گے اے کنا دے نال اللہ دے قرآن دیا تلاوت سنی شکل فکر دے وچ ساری دیہاڑی گزاری اللہ فرماتا ہے جیوں آخری رات ماہ رمضان دی آئے گی میں ایسے بندے تے کرم دے خزانے لٹا چھڈاں گا کرم دے خزانے لٹا دیا اے برکت والا مہینہ آ رہا ہے اس مہینے دی خصوصیات جو میں کچھ چند ایک باتیں جی کیتیاں نے اللہ قبول فرمائے کل ہوئے روزہ تراویح تے اتوار دا روزہ جی اتوار وقت چل نظر آ کے پیر شریف دا روزہ میرے واسطے بھی دعا کرنا اسی جناب واسطے دعا کریں گے اللہ تعالی ماہ رمضان وچ بندہ اللہ کی بارگاہ سر جھکا دیندا نا اللہ فرماندا سحری ویلے مانگیاں افطاری ویلے مانگے کیڑے ویلے شہری اچھی بولو شہری ویلے یار اس نواز ایک طریقہ ہونا چاہیے گڑ گڑاہٹ
گڑ گڑاہٹ جڑے میرے نال تعلق رکھنے والے ہو میرے نال ٹیلی فون تے رابطہ کرنا افطاری دے ویلے سانو عمل کی کرنا چاہیے ہن بعد وچ آؤ تے پہلے تشریف لے جاؤ لیکن یہ بھی جڑے نماز فرض بقیہ نماز چھوڑ کے جاندے ہو نا میرا فرض جاندیاں نوں ویکھ کے تانوں آکھاں ایسی نماز منہ تے ماری جائے گی پوری نماز ادا کر کے جایا کرو اگر وہ واجبات اگر میں وہ فضائل بیان کراں تے وقت چونکہ اگے 35-40 منٹ ہو گئے نے آپ حضرات سب افطاری کے ویلے درود تاج اور دیگر صورتاں نوں ملا کے جڑیاں دعاواں کرنیاں اللہ اس وقت بندے دیاں دعاواں نوں قبول فرماندا ہے آپ حضرات کھڑے ہو کے سنتا ادا فرما لو تے نماز